امام نے اصلاح کی تھی، میرے امام نے تھوڑی تبدیلی کی تھی. آپ نے فرمایا عشق اینو کہندے نے، محبت اینو کہندے نے. سن کب ہیں درخت گنبد شہ والا کے سامنے، قدسی کھڑے ہیں عرش معلیٰ کے سامنے. قدسی کھڑے ہیں، مجنون نہیں کھڑے، قدسی کھڑے ہیں عرش معلیٰ کے سامنے. ارے میرے نبی کا روضہ لیلا کے خیمے کی طرح نہیں، میرے نبی کا روضہ جنت سے بھی اعلیٰ، عرش سے بھی اعلیٰ ہے. اگر آپ نے میرا چینل سبسکرائب نہیں کیا ہوا تو پہلے سبسکرائب کے بٹن پر کلک کر کے میرا چینل سبسکرائب کر لیں اور ساتھ والے بیل کے آئیکن پر لازمی کلک کر لیں تاکہ ہر آنے والی ویڈیو کی اپڈیٹ آپ کو بر وقت مل سکے. حضور آقا مولا صلی اللہ علیہ وسلم دے قدمین شریفین لگے اور جس چیز دی بھی نسبت حضور دے نال ہو گئی وہ چیز اعلیٰ ہو گئی. باقی چیزاں تے وراول ورانے، لیکن ایکو چیز جڑے نالے پاک حضور نے پہنے انہاں دی شان بھی ایسی شان ہے کہ حضور معراج شریف تے جان تے اپنے نالین شریفین اتارن دا ارادہ فرمان تے اللہ فرما دے میرے حبیب لا فخلا نعلیک، سونا نالین نہیں اتارنے، نالین سمیت تشریف لایا ہو. حتیٰ کہ جیڑی بھی چیز دی نسبت حضور دے نال ہو گئی وہ چیز اعلیٰ ہو گئی، وہ چیز افضل ہو گئی. اللہ پاک نے اس کو مقام عطا فرما دیتا. اور اسی طرح مکہ شریف دی بھی اللہ تعالیٰ نے قسم کھائی وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. اللہ تعالیٰ دی بارگاہ چ عرض کیتی مولا مکہ شریف دے اندر، مکہ شہر دے اندر مقام ابراہیم بھی ہے، چاہے زمزم بھی ہے، کعبۃ اللہ بھی ہے، صفا مروہ دیاں پہاڑیاں بھی ہیں، اور مکہ شریف دے اندر حجرہ اسود بھی ہے. لیکن اے اللہ تو قسم کس چیز دی وجہ تو کھادی؟ پوچھے مولا مکہ شریف دے اندر کعبۃ اللہ بھی موجود ہے، تو کعبۃ اللہ دی وجہ تو بھی قسم نہ کھادی. مکہ شریف دے اندر چاہے زمزم بھی موجود ہے، تو اس چاہے زمزم دی وجہ تو بھی قسم نہ کھادی. اے مولا مکہ شریف دے اندر حجرہ اسود بھی موجود ہے، تو حجرہ اسود دی وجہ تو بھی قسم نہ کھادی. اے مولا کریم مکہ شریف دے اندر صفا مروہ بھی موجود نے، صفا مروہ دی وجہ تو بھی قسم نہ کھادی. تے پھر کھادی کس وجہ تو؟ اللہ تبارک و تعالی نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، ہم نے شہر مکہ کی قسم اس لیے کھائی ہے کیونکہ ہمارا یار وہاں موجود ہے، کیونکہ ہمارا محبوب وہاں موجود ہے. تو جہاں میرے نبی کے قدم لگے اللہ اس مٹی کی بھی، اللہ اس شہر کی بھی قسم قرآن میں کھا رہا ہے. جدوں میرے آقا مکہ چھوڑ کے مدینہ تشریف لے گئے تو پھر اللہ تعالیٰ نے مکے دے نال نال مدینہ نو شانہ عطا فرما دیتیاں. اور پھر کیونکہ حضور نے جدوں مکہ چھوڑے تو حضور غمگین سن، حضور آنسو بہا رہے سن، اور مکہ نو مخاطب کر کے آکھیا اے کعبہ میں تینوں چھوڑ کے کدی بھی نہ جاندا اگر مینوں میری قوم نے مجبور نہ کیتا ہو. اور پھر حضور نے دعا فرمائی اے اللہ جتنی محبت میرے دل کے اندر مکے دی سی، کعبہ شریف دی سی، اس تو دگنی کر کے مدینے دی محبت عطا فرما دے. تو پھر ایسی محبت اللہ تبارک و تعالیٰ نے عطا فرمائی. حضور جدو کسی سفر تے تشریف لے کے جاندے سن، جدو حضور واپس آ رہے ہوندے سن نا تے جدو مکے دے آثار مدینہ شریف نظر آنا شروع ہو جاندہ سی، مدینہ شریف
تے حضور اپنی سواری نو تیز فرما لیندے سن، گھوڑے نو ایڑ لگا کے اس نو تیز فرماندے۔ صحابہ نے عرض کرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے پچھلا سفر فرمایا تے آپ نے آرام دے نال سفر فرمایا، آپ نے پچھلا سفر تیزی نال نہیں فرمایا، ہون تے مدینہ نظر آنا شروع ہو گیا تے آپ نے سواری نو تیز کر لیا۔ فرمایا کہ سانو مدینہ شریف دے نال محبت ہی بڑی ہے، جدو سانو مدینہ نظر آنا شروع ہو جان دل کردہ مدینہ جلدی پہنچ جائیے۔ اللہ اکبر۔ اور اس قدر محبت کہ ایک دفعہ حضرت عمر پاک حضور دے نال سن، جدو مدینے دے قریب پہنچے نا تے گرد و غبار اڑ رہا سی، گرد و غبار مٹی اڑ رہی سی۔ حضرت عمر پاک نے چہرے تے ہاتھ رکھیا، جس طرح سی براہ لینے زیادہ مٹی ہوئے گرد و غبار ہوئے تے اس طرح سی اپنا ہاتھ منہ تے رکھ دیاں۔ اس طرح حضرت عمر پاک نے نہیں کر کے کپڑا رکھیا کہ گرد و غبار ہے، تے حضور نے فرمایا عمر اے کپڑا کیوں رکھیا؟ عرض کیتی یا رسول اللہ گرد و غبار ہے اس وجہ تو رکھیا ہے۔ حضور نے فرمایا اے صرف گرد و غبار نہیں، اے مدینے دا گرد و غبار ہے، اے دے نال سانو بڑا ہی پیار ہے۔ فرمایا کپڑا تھلے کرو، اس نو محسوس کرو کہ اس نو ساڈے نال بڑی محبت ہے، سانو اے دے نال بڑی محبت ہے۔ اور وہی مدینہ شریف اس دے نال صرف انسان نہیں بلکہ جانوراں بھی ایسی والہانہ محبت کیتی ہے کہ اس دی مثال کائنات دے اندر موجود نہیں۔ حاضرین و سامعین، صحابہ کرام علیہم رضوان اکثر اوقات اے دعا کرتے سن، اے اللہ سانو موت آوے تے مدینے دے وچ آوے، سانو موت آئے تے مدینے دے وچ۔ کیوں؟ اس دا جواب پھر بابا غلام فرید نے عطا فرمایا۔ آپ فرماندے نے غلام فریدہ اوتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے۔ اللہ اکبر۔ اور چلو اسی تے ان پڑھ صحیح، لیکن علامہ اقبال کی فرماندے نے تو فرمودی رہے بتہا گرفتیم ورنہ جز تمہارا منزل نیست۔ اقبال فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر آپ نے نہ دسیا ہوندا، آپ نے نہ فرمایا ہوندا تے اسی مکے بھی نہ جاندے۔ سانو مکے دا کنے دسنا سی؟ اسی مکے بھی تاں جاننے ہیں کیونکہ آپ نے سانو فرمایا ہوا ہے۔ اللہ اکبر۔ کیونکہ میڈا عشق بھی تو، میڈا یار بھی تو، میڈا دین بھی تو، ایمان بھی تو، اور میرے فرض فریضے حج زکاتاں صوم صلات اذان بھی تو، اور میرا دکھ سکھ رومن حسن بھی تو، میرا درد بھی تو، درمان بھی تو۔ تو جدو محبت ایسی ہوئے نا تو پھر بندہ دعا کرتا ہے کہ سانو موت بھی آوے تو یار دے بوئے تے آوے۔ اللہ اکبر۔ اور حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دفعہ حج تے تشریف لے گئے تھے، آپ بیمار ہو گئے، بیمار ہوئے تھے، آپ رو رہے ہیں۔ حضور نے پوچھا عبد الرحمن رون دی وجہ کی ہے؟ آپ نو موت دا ڈر ہے؟ عرض کیتی آقا موت دا کوئی ڈر نہیں۔ فرمایا کہ تینوں درد ہو رہا ہے؟ عرض کیتی یا رسول اللہ درد بھی کوئی نہیں۔ فرمایا پھر روندا کیوں ہے؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ڈر ہے کہ موت ایتھے ہی نہ آ جاوے، میرا دل کردا مینوں موت مدینے وچ آوے۔ پھر حضور نے فرمایا پریشان نہ ہو، میں تینوں سند دینا، تینوں موت ایتھے نہیں آئے گی، تینوں موت مدینے دے وچ ہی اللہ پاک عطا فرمائے گا۔ اور حضرت سید عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ ہر روز یہی دعا کرتے سن۔ حدیث پاک کے اندر موجود ہے عن زید بن اسلم عن ابیہ عن عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ قال اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ آپ یہ دعا کرتے سن اے اللہ مینوں ایک تے شہادت دی موت عطا فرما تے پھر اپنے نبی دے شہر دے وچ عطا فرما۔ ہاں جی، انوکھا لاڈلا کھیلن کو مانگے چاند، یعنی کہ موت بھی چاہیے دی تے شہادت دی تے او بھی نبی دے شہر دے وچ۔ اللہ اکبر۔ تو پھر اللہ بھی کریم ہے نا، پھر دعا قبول بھی فرمائی۔ جدو حضرت عمر پاک نو نا سینے چ خنجر لگا، آپ زمین تے گرے، لوگاں اٹھا کے آپ نو گھر لے کے گئے، اور آپ نے نا اپنے بیٹے عبداللہ نو بلایا، فرمایا عبداللہ میری فکر نہ کر، جا اما عائشہ صدیقہ دے کول جا کے عرض کر، میری عرضی پیش کر کہ عمر پاک آندے نے مینوں اجازت دیو اگر میری موت واقعی ہو جائے تو مینوں سونے نبی دے نال دفن فرمایا جائے۔ حضرت عبداللہ پاک گئے، جا کے عرض کی تھی اما جان ابو جان دی اے
میرے والد صاحب دی اے خواہش ہے تے سیدہ عائشہ تو صدیقہ سلام اللہ تعالی علیہ ام المؤمنین نے، مومنہ دی ماں نے، آپ نے فرمایا بیٹا عبداللہ اے جگہ میں اپنے واسطے رکھی سی، لیکن اگر عمر دی خواہش ہے تے میں عمر دی خواہش نو رد نہیں کر سکتی، جا کے عمر نو خوشخبری دے دے اساں جگہ قربان کیتی جدو دل کرے نبی دے کوچے وچ آ جائے، اساں جگہ قربان کر۔ جدو حضرت عبداللہ پاک آئے نا تے آ کے خوشخبری دیتی کہ جگہ مل گئی، حضرت عمر پاک نے کی فرمایا؟ فرمایا زندگی دے اندر یہی ایک خواہش سے جڑی اللہ پاک نے پوری فرما دیتی۔ اللہ اکبر، زندگی دے اندر پوری زندگی چ یہی ایک خواہش سی۔ اللہ اکبر، کیسی ساڑیاں خواہشاں، ساڑے خواب لمبے چوڑے، لیکن دیکھو صحابہ رسول کی فرما رہے ہیں کہ ایک کی میری یہی خواہش سی کہ مینوں نبی دے نال اللہ پاک جگہ عطا فرما دے۔ حاضرین و سامعین، اور یہ تو صحابہ سننا ساڑے بزرگان دین دے اندر اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا شاہ احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ، آپ گنبد خضرا دے سامنے حاضر نے، گنبد خضرا دے سامنے بیٹھے نے، دل وچ خواہش پیدا ہوئی کاش دیدار مصطفیٰ ہو جائے، اور عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی دیر ہو گئی دین پڑھا دیاں، دین دی خدمت کر دیاں، حدیث دا درس دیں دیاں، یا رسول اللہ کدی ایک بار بھی دیدار نہیں ہویا، یا رسول اللہ اگر احمد رضا دی قسمت دا ستارہ جاگ جائے، اگر اے حجابات اٹھ جان، اگر آپ دا چہرے ودہا نظر آ جائے، اگر آپ دے جلوے نظر آ جان تے میری قسمت دی معراج ہو جائے، میرے بختاں دی معراج ہو جائے، اے سوچ ہی رہ سن۔ پھر دل وچ خیال آیا احمد رضا تیری آنکھ اس قابل نہیں کہ تو چہرہ مصطفیٰ ویکھ سکے، تیری آنکھ اس قابل نہیں کہ تو حضور دا دیدار کر سکے، اے سوچ ہی رہ سن۔ اکھاں وچ آنسو اور اے سوچدیاں آپ نے کلام لکھیا، وہ سوئے لال آزار پھرتے ہیں، وہ سوئے لال آزار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے ہیں، کون پوچھے تیری بات رضا، تجھ سے کتے ہزار پھرتے ہیں۔ جب احمد رضا یہ عاجزی بجا لائے، جب یہ عرض کی احمد رضا تیری آنکھ اس قابل نہیں ہے کہ تو نبی کا دیدار کر سکے، جب یہ سوچ رہے تھے ہمارے آقا و مولا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سامنے روحانی طور پر تشریف لے آئے، اور حضور نے فرمایا احمد رضا کوئی اور ہو تو خواب میں ملتا ہوں، تیرے جیسا عاشق ہو تو سامنے آ کے جلوہ دکھا دیتا ہوں، تیرے جیسا عاشق ہو تو سامنے آ کے جلوہ دکھا دیتا ہوں۔ اعلیٰ حضرت نے جاگتی آنکھوں سے حضور کا دیدار کیا۔ اللہ اکبر، جب عاشق ایسا ہو تو پھر سائیں ایسے ہی کرم کرتے ہیں۔ اور اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالی علیہ آپ ایک دفعہ نا حج تے تشریف لے گئے تے انہاں دنوں دے اندر ایک ہندو شاعر بھی حج تے گیا تے حج تو بعد اس نے جا کے مدینہ شریف حاضری پیش کی تھی۔ جدو گیا نا گنبد خضرا دے سامنے حاضر ہویا، آپ نے پہلی پرانی فوٹو دیکھی ہونی ہے، گنبد خضرا دے سامنے دو کھجوراں دے درخت ہوندے سن، ہن نہیں۔ وہ شاعر ہندو شاعر جدو پہنچیا نا تے اس نے جا کے وہ دیوانے ویکھے، دیوانہ وار اتھے عاشق پھردے نے، اس نے وہ منظر جڑا وہ کھجوراں والا وہ نقشہ ذہن چ رکھ کے پھر اے نقشہ کہ جڑے لوگ دیوانہ وار حضور دی در تے پھردے نے، وہ سارا نا منظر کشی کیتی، ایک شعر لکھیا۔ شعر کی لکھیا کہ کب ہیں درخت گنبد شہوالہ کے سامنے، پہلے کھجوراں سا ہوندا کہ درخت تے کوئی نہیں، کب ہیں درخت گنبد شہوالہ کے سامنے، مجنو کھڑے ہیں خیمہ لیلا کے سامنے۔ اس نے شعر لکھیا بھی درخت تے کوئی نہیں، لیکن مینوں انج لگدا ہے ایتھے عاشق انج پھردے پے نے جویں مجنو لیلا دے خیمے دے سامنے پھردا سی۔ اس نے اے شعر لکھیا۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالی دے کولو شعر پہنچیا، مریدین سن، عقیدت مند سن، وہ لے کے وہ شعر آپ دی بارگاہ چ حاضر ہے جی حضور ایک شاعر آیا ہے، لوگوں نے بڑی داد دیتی، لوگوں نے بڑی واہ واہ کی تھی کہ کیا شعر لکھیا، کیا منظر کشی کی تھی، لوگوں نے بڑا اس نو سرایا، لیکن حضور اے شعر دسو ٹھیک ہے۔ جدو امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی علیہ آپ نے وہ شعر پڑھیا نا تے آپ نے فرمایا وہ دی جرت کس طرح ہوئی کہ حضور دے روزے نو لیلا دے خیمے نال تشبیہ دیندا ہے، اس نو بلاؤ میرے کول۔ وہ شاعر آپ دے کول حاضر ہویا، آپ نے فرمایا بھی دس نا کی شعر لکھے ہی، دس نا شعر تو کی لکھے ہے۔ تو اس نے وہ شعر پڑھیا کہ کب ہیں درخت، وہ شعر جو نے لکھیا ہندو شاعر نے، وہ درخت دا وہ سارا منظر، اس نے کیا کب ہیں درخت
गुंबद शहवाला के सामने, मजनू खड़े हैं खैमा लैला के सामने। अहमद रजा खान रहमतुल्लाहि तआला अलैह आप फरमांदे ने, ओ तेरी जुर्रत किस तरह हुई, ओ मेरे नबी दा रोज़ा किथे ते लैला दा खैमा किथे। ओ या उन्हें अर्ज की हुजूर मेरे को गलती हो गई, इसलाह फरमाओ, मैनू की लिखना चाहिए सी। फिर मेरे इमाम ने इसलाह की, मेरे इमाम ने थोड़ी तब्दीली की। आपने फरमाया इश्क इनू कहंदे ने, मोहब्बत इनू कहंदे ने। सुन कब है दरख्त गुंबद शहवाला के सामने, कुदसी खड़े हैं अर्शे मुअल्ला के सामने। कुदसी खड़े हैं, मजनू नहीं खड़े, कुदसी खड़े हैं अर्शे मुअल्ला के सामने। अरे मेरे नबी का रोज़ा लैला के खैमे की तरह नहीं, मेरे नबी का रोज़ा जन्नत से भी आला, अर्श से भी आला है। अल्लाह अकबर। और आला हज़रत रहमतुल्लाहि तआला अलैह आप दा इश्क ऐसा मदीने दे नाल। अज मौजू इस तो रखे है, अज दावे तो फिक्र भी देनी है, क्योंकि इंशाअल्लाह ताला रबीउल अव्वल के अंदर जैसा मैनू इत्तला मिली कि इंशाअल्लाह ताला रबीउल अव्वल के अंदर एक उम्रे का टिकट जिहड़ा है वो कुर्रा अंदाजी के अंदर एक खुश नसीब नू पेश किया जाएगा। इस वास्ते मुनासिब समझिया कि चलो मदीने की मुहब्बत नू उजागर किया जाए तो सानू दरसे फिक्र भी मिले कि असां अपना अपना ताउन पेश करिए। और आला हज़रत रहमतुल्लाहि तआला अलैह ने एक दफ़ा मदीना शरीफ जा रहे सन, रस्ते के अंदर ने और आप दे ना पाँच कांटा चुभया, पाँच कांटा चुभया। आपने ना कांटे नू कढ़ के ना ते उसनू चुमिया, चुम के ते आख्या खार सहराए नबी पाँव से क्या काम तुझे, आ मेरी जान मेरे दिल में है रास्ता तेरा। भाई तेरी जगह मेरे पाँव में नहीं है, तेरी जगह मेरे सीने में है। पाँव से क्या काम तुझे, आ मेरी जान मेरे दिल में है रास्ता तेरा। और अलामा सईद अहमद काज़मी रहमतुल्लाहि तआला अलैह आप भी एकदम सफ़र सन थे, आप भी कांटा लगा। आप दा इश्क कैसा सी, कांटा लगा थे अकीदतमंद कहने लगे हुजूर कंडा कढ़ गया। आपने फरमाया नहीं रहन दो, मदीने दा कंडा है। अल्लाह अकबर। और हजरात ये थे साढ़े बुजुर्ग सन, इस तो पहले मैं सहाबा का जिक्र किया और ये साढ़े बुजुर्गान दीन सन जिन्हों का मैं जिक्र किया। लेकिन हजरात ए थोड़ा थले आ जाओ, इंसानों भी रहन दो, साढ़े वर्गे आम लोग भी रहन दो। जानवर जानवर उन्होंने भी हुजूर नाल ऐसा प्यार किया है कि उसकी मिसाल कायनात कोई नहीं मिलती। जानवर किताब है मदीनतुर रसूल सैयद मंजूर शाह साहब उन्होंने की किताब है, इन्हों का मुरीद सी हाजी इस्माइल, वो बयान करता है। उन्हें कहा भी एक हाजी साहब ना अज तो गए, वो अपने कमरे से मौजूद सन, एक बिल्ली उन्होंने को आ गई। बिल्ली उन्होंने ना उसनू जो भी हो सकिया ना उस बिल्ली नू पेश किया। वो बिल्ली ने हर रोज़ आना शुरू कर दिता। उन्होंने हर रोज़ कुछ ना कुछ हो सकना बिल्ली नू, फिर हर रोज़ वो वास्ते बाकायदा इंतजाम करने लग पे, एक बोटी या जो भी हर रोज़ उन्होंने पेश करते सन। वो चंद दिन तो बाद हाजी साहब कहने लगे कि बिल्ली बड़ी मेरे नाल मानूस हो गई, जदों जावांगा बिल्ली नू नाल ही लैके टुर जाऊँ, बिल्ली नू नाल लै जाऊँ। हज़रात जदों इसने सोचा ना, बिल्ली ने आना छड़ दिता, बिल्ली ने आना छड़ दिता। मैंने पता तुसीं बड़े महजूज हो के सुनते हो। बिल्ली ने आना छड़ दिता, वो बंदा बड़ा परेशान, चलो जदों आएगी रख लांगा, हुण वापस जान ही नहीं देना। 4 दिन तो बाद जदों ओदी वापसी सी, एक रात पहले सुता किस्मत दा सितारा जागया, आका तशरीफ लैके आ गए ख्वाब के अंदर। अब फरमाया बई तू जाना है ते शौक नाल जा, बिल्ली ना लै जाई। हुजूर ने आके इरशाद फरमाया ख्वाब के अंदर, फरमाया बिल्ली ना लै जाई। अर्ज की या रसूलल्लाह अगर इजाजत होवे तो लै जा। फरमाया नहीं इजाजत कोई नहीं, कल्ला जा टुर जा, बिल्ली नहीं लैके जानी। अर्ज की या रसूलल्लाह क्यों, वजह की है? फरमाया जदों दा तू सोचा है ना कि इनू नाल लैके जाना है, 4 दिन हो गए ने मेरे रोजे के सामने बह के रोंदी रहिंदी, आका मैं नहीं जाना, आका मैं मदीना छड़ के नहीं जाना। अल्लाह अकबर। हज़रात ये तो बिल्ली सी, होर थले आ जाओ पत्थर। बुजुर्गों में वाक़या सुनिया, मैं बुजुर्ग फरमाते ने एक हाजी साहब ने उतों पत्थर वेखो ना, साढ़े असी बड़े मुहब्बत वाले हाँ, सानू जो लभे असीं हुज के लै आने, उतों कपड़ा लभ जाए, पत्थर लभ जाए, मिट्टी लभ जाए, ये साडी मुहब्बत है। गिटक लभ जाओ भी नाल लैके आ जाते, साडी मुहब्बत है। मदीने की खजूर मिल जाए, वो खजूर खा के गिटक भी संभाल के रखते हैं, ये साडी मुहब्बत है, ये साडा प्यार है हुजूर दे नाल। एक साहब ना पत्थर लैके आए, उसनू एक छोटे जे ना बंद करके ना सजा के, थल्ले भी रोई उत्ते भी रोई, उसनू बड़ा संभाल के रखिया, हर रोज़ उनकी ज़ियारत करनी, चुमना। लेकिन चंद दिन तो बाद उन्हें गौर किया,
غور کیتا کہ اس دے تھلے بھی تری ہوندی ہے اتنے بھی تری ہوندی. اس نے نا ویسے اس چیز نو محسوس کیتا بھی یہ کس طرح ہو سکتا ہے. اکثر اوقات تری ہوندی ہے خشک نہیں ہوندی, روئی خشک نہیں ہوندی, تری ہوندی اس کے اتنے موجود. وہ گیا کسی اہل دل دے کول. اہل دل ہوندا دل والا. دل تو ساڈے کول بھی ہیں, ہاں جی دل ساڈے کول ہیں, لیکن اہل دل کوئی کوئی ہوندا جے. اہل دل ہر کوئی نہیں ہوندا. کوئی دل رکھن والا عاشق وہ کول پتھر لے کے گیا, وہ کہ بھی دیکھو اے اتنے بھی تری تے تھلے بھی تری. اس نے تڑپ کے آخیا دس پتھر کتھوں دا ہے, مدینے دا تا نہیں؟ وہ پتھر مدینے دا تا نہیں. انہیں کہا حضور تانوں کیا دسیا پتھر مدینے دا ہے؟ وہ بزرگ فرمان لگے اکو پتھر ہے مدینے دا جڑی یار دی جدائی چ رو سکتا ہے. اکو پتھر ہے مدینے دا جڑا یار دی جدائی چ رو سکتا, اور کوئی پتھر رو سکتا نہیں. اللہ اکبر. پتھراں نوں اینی محبت, جانوراں نوں اینی محبت, تو پھر سانوں عاشقاں نوں کنی ہونی چاہیے, پھر سانوں حضور نال کنا پیار ہونا چاہیے. اور حضرات ذکر ایک اور غریب عاشق, کوئی ماڑا جڑا جا نہیں سی سکتا مدینے, ہاں جی ایتھے تے خوش نصیب نے جانا ہے نا جی, ہاں جی ایسی سانوں اعزاز حاصل ہوئے گا کہ 56 والے بھی ایک بندہ عمرے تے بھیجیا ہے, ہاں جی تے اللہ پاک سب نوں توفیق عطا فرمائے. وہ غریب عاشق اس ٹائم حضرات بلا دور سی تے بحری جہاز چلتے سن. وہ ایک عاشق دوڑ کے جناب باہری بیڑے دے کول چلا گیا, جی جا رہے سن, اس نے جناب چھلانگ لگا کے نا وہ وچ داخل ہو گیا. وہ کیپٹن جڑا اس نے پھڑ لیا گرے باندھ, انہیں کہ ہاں جی جناب کدھر ٹکٹ؟ اس نے کہا ٹکٹ کوئی نہیں. اس نے کہا ٹکٹ لے کے, اس نے کہا ٹکٹ کوئی نہیں, مدینے والا دا پیار ضرور ہے, ٹکٹ کوئی نہیں. انہیں کہا بھی اتنے ٹکٹ چلنا, ٹکٹ لے. اس نے کہا بھائی تیری مہربانی, آ جڑے جا رہے ہیں انہاں دیاں پیراں دے وچ بہ کے سفر طے کر لاں گا, مینوں منع نہ کر, مینوں جان دے. جے دل تواڈے کول وی ہے تو تسی بھی ذرا دل نال سنیا جی کہ اللہ پاک پھر کرم کیویں کردا ہے, سونا پھر کرم کیویں کردا ہے. حاضرین و سامعین, اس نے جناب دھکا مار کے بیڑے تو باہر کڈیا, بیڑا روانہ ہو گیا تے اوتھے جناب کنارے تے کھڑا ہو کے مدینے وال منہ کر کے عرض کردا ہے یا رسول اللہ کیا تسی صرف امیراں دے نبی ہو یا غریباں دے نبی بھی ہو؟ اے عرض کیتی تے زور دا ٹائم شروع ہو گیا, زور دا وضو کیتا, وضو کر کے کھڑا ہویا, اینج کر کے ہاتھ کھڑے کرن لگا, ایتھے کندھے تے ایک ہاتھ محسوس ہویا, نرمو گداز ہاتھ محسوس ہویا. پیچھے مڑ کے ویکھیا بھی تسی کون ہو؟ انہاں فرمایا بھی میں ایتھوں نہیں آیا, میں مدینیوں آیا, میں ایتھوں دا نہیں, میں مدینے وچوں آیا. تے مینوں حضور نے فرمایا خضر جا, میرا غلام روندے پہ انہوں ذرا نال لے کے آ مدینے. حضرت خضر علیہ السلام نے ہاتھ رکھیا, فرمایا درود پڑھ تے اکھاں بند کر, درود پڑھ اکھاں بند کر. کیوں؟ میرے نبی نے فرمایا اج ساڈے غلام نے وضو اوتھے کیتا ہے, نماز ایتھے پڑھا گیا. اللہ اکبر, نعرہ تکبیر, اللہ یا رسول اللہ, یا رسول اللہ, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد, زندہ آباد. اللہ اکبر. حضرات اتنے پہنچے ہیں نا جدو مدینہ شریف, پہلے سی دریا دے کنارے, اکھاں کھولیاں تے پھر مدینے دے کنارے. اللہ اکبر. او جناب اتنے عاشق لگا پھردا سی, بیڑا پہنچیا تے اس دی ملاقات ہوگی اس سے کیپٹن دے نال. او کیپٹن صاحب نے اپنی ٹوپی لا کے پیرا چ رکھی, کیا یار تو پہلے, اور ساڈا بیڑا پیچھے رہ گیا تو پہلے. انہیں کہا تسی بیڑے دے سارے آئے, اسی عشق دے سارے آئے. اللہ اکبر. میں حضور دے عشق دے سارے آیا. حضرات جدو محبت پھر انج دی ہوئے تو سائیں کرم کر دیندے ہیں. تے پھر وہ پتہ نہیں کیڑا خوش نصیب ہے جنہوں 56 چو سرکار نے بلا لیا بھی اس دفعہ. اللہ اکبر. تے اللہ پاک سانو توفیق عطا فرمایا کہ اساں پہلے بھی ماشاءاللہ کافی حضرات نے اپنا حصہ پیش کر دیتا ہے, اور آئندہ بھی حضرات نے سارے نے کوشش کر کے اس کام واسطے سارے نے اپنا حصہ پیش کرنا ہے. تو میں ایک ایسا دعوت فکر بھی دینا چاہنا کہ تسی اگر ایک کام کیتا تو پھر اللہ پاک نے عطا کی فرم, تھانوں اللہ پاک نے اجر کی دینا. جدو کسی نال بھلا کیتا جائے, کسی دی بہتری کیتی جائے, تو پھر اللہ پاک نوازدا کیویں. حضرت عبداللہ ابن مبارک رحمۃ اللہ تعالی علیہ, آپ سین حرم دے اندر بیٹھے نے, آپ نو نہ نیند آ گئی, آپ آرام فرمان لگ پے, سو گئے. خواب دے اندر 2 فرشتے آئے,
انہوں کی آپس سے گفتگو ہو رہی, سوال جواب کا سلسلہ ہو رہا ہے. ایک نے سوال کیا بھی کنے لوگ حج واسطے آئے, انہیں کہا 6 لاکھ لوگ حج واسطے آئے. کنیاں دا قبول ہویا, کسے ایک دا بھی قبول نہیں ہویا. اج اسی آنے میں حاجی صاحب, وہ ایک اتنے بعض لوگ نے اتنے نا لطیفہ بھی سناتے ہیں. اور جی ایک صاحب حجتے گئے تو واپس آئے, انہیں کہا جی کھول ہے میرا کھاتا دکان والے, میرا کھاتا کھول. انہیں کہا لگتا حاجی صاحب اپنا سارا کلیئر کرو. انہیں کہا اتنے نال ایک حاجی, انہیں کہ اسی حاجی صدانا تو چاہنے لیکن یہ کو نہیں پتہ نہیں قبول بھی ہویا ہے کہ نہیں ہویا. کوئی دعویٰ کر سکتا میرے روزے قبول ہو گئے, میری نماز قبول, میرا حج قبول, میری زکات, کوئی بھی دعویٰ نہیں کر سکتا. لیکن ایک گل یاد رکھیا جے, ایک شے جے جڑی ہر حال وچ قبول ہو, وہ سونے دی محبت اللہ پاک قبول وہی فرما لیندا ہے. ہاں جی, وہ کوئی شک نہیں. تسی درود اتنے بہ کے پڑھنا ہے, کوئی شک نہیں, اللہ نے فوراً ہی قبول فرما لینا. حضرت عبداللہ بن مبارک نے خواب دیکھا, انہوں نے کہا فرشتے بات کر رہے ہیں بھی کنے لوگ حج واسطے, جی 6 لاکھ, کنیاں دا قبول ہے, کسے ایک دا بھی قبول نہیں ہو. لیکن ایک ایسا شخص ہے جیڑا حج کرن بھی نہیں آیا, اللہ پاک نے او دا حج قبول کر لیا تے او دی وجہ تو انہاں ساریاں دا قبول کر لیا, انہاں ساریاں دا قبول فرما لیا. بھی وہ کون ہے؟ او جی دمشق دا رہن والا, ذات دا موچی, نام علی ابن الموافق. حضرت عبداللہ بن مبارک نے سفر شروع کیا, دمشق پہنچے, پوچھتے پوچھاندے اتنے پہنچے, دروازے دستک دیتی, ملاقات ہوئی, بیٹھے, ساری گل دسی, سارا معاملہ دسیا. جدو عبداللہ بن مبارک نے سارا خواب بیان کیتا, وہ علی ابن الموافق وہ نعرہ ماریا تے بے ہوش ہو گئے, غشی کھا کے گر پے. جدو ہوش چاہے انہوں نے کہا بھائی میرے بارے خواب, میرا حج قبول ہو گیا. حضرت عبداللہ پاک فرماندہ نے یار دس نا ایسا کیڑا عمل کیتی, حج کرن بھی نہیں گیا, گھر بیٹھے اللہ پاک نے تیرا حج قبول کر لیا, ایسا کیڑا کام کیتا ہی. اللہ اکبر. اس نے اپنا پھر خواب بیان کرن تو بعد نا پھر اپنی عرض کی تھی, وہ کیا حضور میں اور تو میرا عمل کوئی یاد نہیں, لیکن چند دن پہلے دا واقعہ ہے. میری زوجہ سی حاملہ, حمل قریب سی, وضع حمل ہونے والا سی. میری زوجہ نے طلب کی تھی کہ میں آج گوشت کھانا ہے, لیکن میرے کو انہیں وسائل نہیں سن کہ میں گوشت خرید کے لے کے آواں. میرے پڑوس چوں گوشت پکن دی نا خوشبو آ جاندی اکثر اوقات. وہ فرماندے نے کہ میں گیا انہاں دے گھر, میں کہا بھئی تسی گوشت پکا رہے ہو تو کیوں نہ تھوڑا سانو ہی مل جائے. اس عورت نے کہا جی مل تو ضرور سکتا ہے, لیکن اے ساڈے واسطے کھانا جائز ہے, تواڈے واسطے حرام ہے, تواڈے واسطے کھانا جائز نہیں. انہاں کی بڑی گل ہے, تو کھاویں تو تیرے واسطے جائز ہے, ساڈے واسطے جائز نہیں. کیوں؟ اس عورت نے آکھیا وجہ اے وے کہ کافی دنوں تو اسی فاقے دے اندر سانو کھان واسطے کھانا میسر کو نہیں سی. اساں باہر گئے, کوئی چیز مل جائے, کوئی تلاش کریے, کوئی چیز نہ ملی. ایک جگہ تے مردار گدھا موجود سی. کی مردار گدھا, اسی او دا اینا کا ٹکڑا کٹ کے لے آیا کہ انہوں اسی کھا کے اپنی جان بچا سکیے. کیونکہ اس حالت فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ, بندے دی جان جاری ہوئے, خطرہ ہوئے تو پھر بندہ اینا کھا لوے کہ دی جان بچ جائے, جائز ہے, قرآن دا فیصلہ ہے. اس نو علی بن موافق نو اینا اس گل دا درد ہویا, انی تکلیف ہوئی, کر گیا وہ کہندے نے میں حج واسطے رقم جمع کیتی سی, جتیاں بنا کے, اے موچیاں دا کم کر کے حج واسطے رقم جمع کیتی. میں اس ساری رقم چکی, اپنے پڑوس اس عورت نو جا کے پیش کیتی کہ جا اے نال گزارا کر, لگتا ہے اللہ نو میری اے ادا پسند آ گئی. اللہ پاک نے گھر بیٹھے حج دا ثواب عطا فرما دیتا. گھر بیٹھے ہاں ہر دفعہ ہے بڑا معاملہ ہے جی, کوئی محک دا رینج ہونا چاہیے تاکہ ڈرامہ نہ ہوئے, ہر دفعہ یہ نظام ہوتا ہے. اللہ پاک نے گھر بیٹھے ہیں حج دا ثواب عطا فرما دیتا. حضرات اگر بندہ کسے دا کرے پلا, کسے دا کرے پلا, او چاہے کسے بھی طریقے نال ہوئے, بندہ بے شک عمرہ کرن نہ جائے, بے شک حج کرن نہ جائے, اللہ گھر بیٹھے عطا فرما دیندہ ہے. حدیث پاک کہ بندہ محبت دی نظرہ نال ماں دا چہرہ دیکھے تے اللہ پاک مقبول حج دا ثواب عطا فرما دیندہ ہے. مقبول حج دا کس تو ماں دا چہرہ تکیاں مقبول حج دا ثواب عطا فرما دیندہ ہے. جڑا رب ماں دا چہرہ تکیاں حج دا ثواب عطا فرما سکتا ہے, او اللہ کسے نو عمرے تے بھیجن دی وجہ تو بھی عمرے دا ثواب بھی عطا فرما سکتا ہے. ہاں جی, ثواب عطا فرما سکتا ہے. حاضرین و سامعین,
حدیث پاک کے اندر موجود جس بندے کسی نو پیٹ بھر کھانا کھلایا، میں تو دسنا جنت منگ بھی بڑی جے تو سستی بھی بڑی جے، ہاں جی، پیٹ بھر کھانا کھلایا، فرمایا اللہ پاک اس نو جنت عطا فرمائے گا، ایک دفعہ کھانا کھوانا کسی بھوکے نو۔ اور ایک واقعہ میں اے ویسے کوئی کتاباں موجود کوئی نہیں، تواڈے کولوں میرے کولوں یہ نہیں کہ یہ سچا واقعہ کہ ایک شخص نے دعویٰ کیتا جی میں اکلے نے مسجد بناونی ہے، کسی بندے دا کوئی 1 روپیہ بھی شامل میں نہیں کرنا، اکلے نے بناونی، بنان لگ پیا اور کسی نے اس نے نیڑے بھی نہیں آن دیتا، بھی تو 1 روپیہ بھی نہیں دینا۔ حضرات اس نے مسجد مکمل ہو گئی، تعمیر ہو گئی، تیار ہو گئی، اس نے خواب آیا، آواز آئی بھی اے تیرا محل ہے، نالے کوٹ چھوٹا جہا محل سی، اسے کہ اے بھی او دا محل ہے جن نے اے مسجد بنائی ہے، جن نے اسے کہ مسجد میں اکلے بنائی، اے پھر محل کدھر ہے؟ آواز آئی ہے او دا محل ہے، ایک بڑھیا خاتون ہے، بعض نے کیا کہ ایک کل او دا استعمال ہے دروازے چ، بعض نے آکھیا پانی واسطے او دی بالٹی استعمال ہوندی رہی ہے، ایک بالٹی استعمال ہوندی ہوئے کسی اور یا ایک کل دروازے چ لگ جائے کہ اللہ پاک او دا بھی گھر جنت چ بنا دے۔ اللہ اکبر۔ حضرات بندے نے پوری مسجد بنائی، او دا بھی محل تے جدھا ایک کل لگا او دا بھی محل، اگر اس ایک کل لگ جائے یا کسی دی بالٹی استعمال ہو جائے اللہ پاک انہوں جنت چ گھر عطا فرما دے وے تے جڑا کسی نو مرے تے ٹور دے وے۔ اللہ اکبر، اللہ پاک انہوں کتنا عطا فرمائے گا۔ حاضرین و سامعین میں ایک اور گل عرض کرنا، اسی کوشش کرنی ہے بھیجنا کسی نے، لیکن میں گل عرض کرنا جدو بندہ پہنچے گا جڑا جا نہیں سکتا، جد کو اتنی طاقت نہیں، استطاعت نہیں، جا نہیں سکتا، لیکن اگر ساڈی وجہ تو پہنچ گیا، جدو کعبۃ اللہ دے سامنے کھڑے ہوئے گا تو جدو دعا کرے گا تو کی دعا کرے گا؟ سب تو پہلے اے دعا کرے گا یا اللہ بھلا ہوئے انہاں دا جنہ میرے واسطے کوشش فرما دیتی ہے۔ تو پھر دسو نا جدو ان دی اکھاں وچ آنسو ہونے نے، اینج ہاتھ اٹھائے ہونے نے، سامنے کعبۃ اللہ ہونا ہے یا گنبد خضرا ہونا ہے، جدو اکھ وچوں آنسو بہا کے دلوں سچے دل نال دعا کرنی ہے، سوچو اللہ تواڈے تے کتنا کرم فرما دے گا۔ اللہ اکبر۔ حضرات بعض اوقات دعاواں قبول نہیں ہوندیاں، دعاواں قبول نہیں ہوندیاں۔ ساڈا دعا منگن دا ایک اپنا انداز ہے، دعوت فکر دینا چاہنا، ساڈا دعا منگن دا انداز کیویں دا ہے؟ کوئی کسی فقیر کس کو منگے نا، فقیر نو کدی منگدیاں ویکھیا جی؟ فقیر نخرا کرے نا، نخرا تے بندہ انہوں 2 چاٹاں وکھریاں ماردا تے شے بھی کوئی نہیں دیندا، فقیر نخرا کرے، ٹھیک ہے؟ تسی فقیر نو کدی منگدیا ویکھو، کوئی ایسا فقیر ہوئے او دا منہ اس پاسے ہوئے، او دے ہوئے، او دے 10 روپیے دے، انج ہو سکتا ہے؟ او سگو لا لتر لینا تے منہ تے 4 مارنا، یہ تیرا کہڑا منگن دا ہے بھی منہ تیرا ادے تے دے 10 روپیے۔ تے اسی جدو دعا منگنے ہیں آمین آمین، یہ دعا دا کیڑا انداز ہے؟ اسی کدے کولوں منگدے پے؟ ساڈی نظر کسی اور پاسے، توجہ کسی اور پاسے، ہاتھ کسی اور پاسے، تو منگدے کدے کول پے؟ رب کولوں۔ حضرات اگر چاہتے ہو کہ کچھ ملے تو پھر مانگنے کا ظرف ہی اعلیٰ بنانا چاہیے کہ مانگنے کا انداز کیا ہے۔ جب مانگنے کا انداز بہتر ہوگا نا پھر تیری جولی خالی نہیں رہے گی، سائیں بھر کے بھیج دیں گے، ہاں جی، پھر خالی نہیں رہے گی۔ دعا کے اپنا انداز ہے، بعض بزرگ دعا کرتے تھے تو یوں اپنے ہاتھ اٹھا لیتے، یوں نظر بھی آسمان کی طرف، دنیا کی خبر تک نہ ہوتی کہ دنیا کیا کر رہی۔ پتہ توجہ کیا ہوتی ہے؟ ایک توجہ کی میں بات کر دوں، مجنو او جا رہا سی ایک ریگستان دے اندر، لیلا دی یاد دے اندر، ایک صاحب، بعض کہندے نے مولوی، میں کہا مولوی نہیں، کوئی بندہ نماز پڑھ رہا سی، ایک صاحب نماز پڑھ رہے سن تے او مجنو او دے اگو لنگ گیا، انہوں نے صاحب نے جلدی سلام پھیر کے جا کے او مجنو نے پھڑیا تے تھپڑ لایا، وہ کہا تینوں نہیں سی پتا میں نماز پڑھ رہا، میرے اگو لنگیا تو؟ مجنو نہ احتیاط رکھیا تے میٹھے جے انداز چاکھیا، میاں میں تے جا رہا سا ایک دنیا دار دی یاد تے تو مینوں نظر نہیں آیا تے تو تے رب دی نماز پڑھدا سے، میں تینوں کیویں نظر آ گیا بھئی؟ تے اسی نماز پڑھتے ہوئے سانو مولوی دے آثار بھی نظر آ جائے تے نال دی شلوار بھی نظر آ بھی کتھے وے، گٹے تو اتنے وے یا تھلے وے، بعض اوقات پچھلا بندہ بھی اسی ویکھ لینے، ایڈی نظر تیز ساڈی نماز دے اندر۔
اگر نماز پڑھنی ہے تو امام زین العابدین ورگی نماز پڑھ، پتہ لگے نماز کینوں کہندے نے۔ حضرت علی پاک فرماندے نے جدوں آپ نماز دا کی ذکر کر دیں، آپ فرماندے نے جدوں میرا دل کرے نا کہ رب میرے نال گلاں کرے تے میں قرآن پڑھنا، تے جدوں میرا دل کرے میں رب نال گلاں کراں تے پھر میں نماز پڑھدا۔ اوے نماز رب نال گلاں جے تے ساڈی توجہ کسی اور پاسے، اے نماز پڑھنا رب نال بات چیت کرنا ہے۔ حضرت امام زین العابدین نماز پڑھ رہے ہون، گھر نو اگ لگ جائے پتہ بھی نہ لگے، سب کچھ خاک ہو جائے تے نماز پڑھ کے جدوں ویلے ہون تے پھر پتہ لگے کی ہویا ہے، لوگ آکھن حضور اگ لگ گئی سی تے تانوں پتہ ہی کوئی نہیں سی۔ آپ فرمانو میاں تسی دنیا دی اگ بجھا رہے سو، میں جہنم دی اگ بجھا رہے سو۔ جے نماز حضرات انج دی ہو جائے، جے منگن دا انداز ایسا ہو جائے تو پھر مالک کرم فرما دیں۔ اس واسطے حضرات حکم ہے، میں آپ واسطے درس محبت دین لگا کہ اساں سارے نے کوشش کرنی ہے۔ موضوع دی بنیاد بھی یہی سی کہ میں دعوت فکر دینی۔ حضرات میں ادو موجود نہیں سا، اور میں یہ بھی سنیا کہ مسجد اندر بیٹھ کے احباب نے ایک پچھلے مولانا صاحب ماشاءاللہ میرے دوست بھی نے، علامہ عمر فاروق الباروی زید اشرف، میرے بہت پیارے دوست بھی نے، ایتھے آن تو پہلے بھی انہوں نے واقفیت ہے سی، 2-4 سال پہلے تو میری واقفیت انہوں نے اعلان کیتا سی کہ عمرے واسطے ایسا کوشش کرنی ہے، جے میاں انہوں دی ذات واسطے دینا ہے تو پھر بے شک اسی نہ دئیے، جے رب دی رضا واسطے دینا ہے پھر سارے حضرات ان کوشش کرنی چاہیے، ٹھیک ہے جی۔ اور دوسری چیز وعدہ،